میں دعوت پیش کرنا علاقے دے ابھردے ہوئے خطیب ذیشان، مقرر ذیشان، فاضل نوجوان حضرت مولانا قاری بلال حنیف صاحب، میں انہاں دی خدمت اندر گزارش کرنا کہ تشریف لیان اور اپنے خیالات دا اظہار فرمان۔ ماشاءاللہ ساڑھے علاقے دے نوجوان خطیب نے دعا فرمانا اللہ علم و عمل اندر برکت پیدا فرمائے۔ تواڈے نال ہم کلام ہوندے نے محترم جناب بلال حنیف صاحب۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ سلام دا جواب دیو ساونا اور ماشاءاللہ مسجد کے اندر آگے جیتے سلام دا اچھی ذرا آواز دیو السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ذرا دوست حضور تھوڑا تھوڑا لاگے آ جاؤ، تھوڑا تھوڑا لو تشریف، تسی بھی تھوڑا تھوڑا لاگے آ جاؤ، آ جاؤ ماشاءاللہ اللہ تعالیٰ برکت دے۔ الحمدللہ الحمدللہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ، اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، واذکروا نعمت اللہ علیکم اذ کنتم اعداء فألف بین قلوبکم فأصبحتم بنعمته إخوانا۔ کفر نو مٹان آیا آمینہ دالال، شرک تو بچان آیا آمینہ دالال، کفر نو مٹان آیا آمینہ دالال، شرک تو بچان آیا آمینہ دالال، اور امتی نہ کوئی جلے وچ نار دے، ربا امتی میرے دے بیڑے تار دے، رحمتاں بنڈان آیا آمینہ دالال، شرک تو بچان آیا آمینہ دالال، خوش مسرور پامے دکھا کولو چورے، خوش مسرور پامے دکھا کولو چورے، پر بندہ شرک دی بیماری کولو دورے، اے ہو سانو سمجھان آیا آمینہ دالال، شرک تو بچان آیا آمینہ دالال، ڈوبیاں تے بیڑے اللہ باج کون تار دا، مچھلی دے پیٹ نبی کس نو پکار دا، عقیدے سل جان آیا آمینہ دالال، شرک تو بچان آیا آمینہ دالال۔ ہر قسم دی حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات واسطے، درود و سلام آقا کائنات سید الاولین والآخرین، امام اعظم امام کائنات سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس و اطہر و اللہ والا واسطے، اللہ تعالیٰ دا نہایت ہی فضل و کرم ہے جس مال کے ارض و سما نے اج سانو اپنے گھر دے اندر جمع فرمایا ہے۔ اللہ دے حضور دعا ہے کہ اللہ ساڈا سارے دا جس مسجد دے اندر مل بیٹھنا اپنی بارگاہ عالیہ دے اندر قبول و منظور فرمائے۔ اج دی یہ کانفرنس سیرت امام محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم کانفرنس، خصوصاً جن احباب نے ادھا اہتمام و انتظام کیتا ہے، خصوصاً فضیلت الشیخ فاضل نوجوان حضرت مولانا قاری احمد حسن ساجد صاحب اور قاری محمود الحسن ساکی صاحب، انہاں دے انتظامیہ رفقا معاونین و منتظمین،
اللہ سب دے گھراں دے اندر مال جان اولاد دے اندر اللہ خیر و برکت دا نزول فرمائے، اللہ انہاں دی قدم قدم تے حفاظت فرمائے۔ حضرات اللہ تعالیٰ نے انسان دے اتے اتنے زیادہ انعامات کیتے نے کہ جن انعامات دا شمار نہیں کیتا جا سکتا، اتنے انعامات اللہ تعالیٰ نے انسان دے اندر کیتے نے۔ اللہ دے اگر انعامات نو شمار کرنا چاہے تے بندہ گن نہیں سکتا جتنے اللہ تعالیٰ نے انعامات انسان نو عطا فرمائے نے۔ اللہ تعالیٰ نے قرآن پاک دے اندر ارشاد فرمایا، اللہ فرماتے نے کہ دنیا دے اندر جتنے درخت نے، دنیا کائنات دے اندر جتنے درخت نے، انہاں سارے درختاں دیاں اگر کلمہ بنا لئیاں جان اور جتنے سمندر نے انہاں دی سیاہی بنا لی جائے، اللہ تعالیٰ دے انعامات نو، اللہ تعالیٰ دے احسانات نو اگر لکھنا شروع کر دئیے نا تے کلمہ مک جان، سمندرہ دی سیاہی ختم ہو جاوے، لیکن اللہ تعالیٰ دے انعامات پھر بھی گنے نہ جان۔ اللہ تعالیٰ نے اتنے انعامات انسان دے اتے کیتے ہیں، اور پھر اتنے انعامات اللہ تعالیٰ نے انسان دے اتے کیتے نے۔ ایک انعام اللہ تعالیٰ نے ایسا کیتا ہے جیڑا کرن تو بعد اللہ تعالیٰ نے اس انعام کرن تو بعد اللہ تعالیٰ نے احسان بھی جتلایا ہے، احسان کیتا، احسان بھی جتلایا۔ اللہ اکبر اللہ، اتنے انعامات نے انہاں دا احسان نے جتلایا۔ صرف ایک انعام ایسا ہے کہ جدا اللہ تعالیٰ نے احسان جتلایا، وہ کیڑا ہے؟ اللہ تعالیٰ نے قرآن پاک دے اندر ارشاد فرمایا، اللہ فرماندے نے لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا، فرمایا اسی تواڈے وچوں ہی تواڈے ول ایک ایسا رسول بھیج دیتا ہے، اسی احسان کیتا ہے تواڈے اتے کہ تواڈے وچوں ہی تواڈے ول ایک ایسا رسول بھیج دیتا ہے جیڑا تانوں قرآن پاک دی تعلیم بھی دیندا ہے، تانوں رہن سہن دا طریقہ سلیقہ بھی دسدا ہے، تانوں پیار محبت ایک دوسرے دے نال کرن دا بھی طریقہ سلیقہ دسدا ہے، تانوں دنیا دے اندر رشتہ داراں دے اندر رہن سہن دا او طریقہ دسدا ہے۔ اللہ اکبر اللہ، اللہ تعالیٰ نے نبی پاک علیہ الصلوۃ والسلام نو بھیج کے تے امتیاں تے احسان جتلایا سی۔ اللہ اکبر اللہ، تے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی آمد تو قبل نا بالکل اندھیرا سی، جہالت دا دور سی۔ اللہ تعالیٰ نے نبی پاک علیہ الصلوۃ والسلام نو دنیا دے اندر بھیج کر کے امتیاں دے اتے احسان کیتا، پھر اللہ تعالیٰ نے ایک نعمت دا تذکرہ فرمایا۔ آئیے ذرا توجہ کرنا، میں قرآن پاک دی آیت پڑھنا چاہ رہا ہوں، ذرا توجہ کرنا۔ حبیب کائنات سرکار دو عالم سیدنا جناب محمد صلی اللہ علیہ وسلم، نبی پاک علیہ الصلوۃ والسلام دے سینہ پاک تے نازل ہون والا اللہ دا قرآن اعلان کر کے کہہ رہے ہیں، اللہ فرماندے نے وَاذْكُرُوا نِعْمَتَ اللَّهِ عَلَيْكُمْ اِذْ كُنْتُمْ أَعْدَاءً فَأَلَّفَ بَيْنَ قُلُوبِكُمْ فَأَصْبَحْتُمْ بِنِعْمَتِهِ إِخْوَانًا۔ اللہ تعالیٰ فرماندے نے او وقت یاد کرو نا، جس وقت دے اندر ساڑی نعمت نو یاد کرو نا کہ جدو تسی آپس دے اندر دشمن سو، جدو تسی آپس دے اندر تواڈے دلاں دے اندر پیار تے محبت نام دی چیز ہی کوئی نہیں سی، ایک قبیلہ دوسرے قبیلے دا دشمن سی، ایک خاندان دوسرے خاندان دا دشمن سی، پرا دے خون دا پیاسا سی۔ اللہ اکبر اللہ، پیار تے محبت نام دی کوئی چیز ہی کوئی نہیں سی، اخلاق نام دی کوئی چیز ہی کوئی نہیں سی۔ لوگ بڑے بڑے گناہاں دے اندر مبتلا سن، لوگ جہالت دا دور سی، اندھیرے دا دور سی۔ اللہ تعالیٰ نے نبی پاک علیہ الصلوۃ والسلام نو اس دنیا کائنات دے اندر بھیج کر کے لوگاں نو دنیا کائنات دے اندر رہن سہن دا اللہ تعالیٰ نے طریقہ دا چھڈیا ہے، لوگاں نو دسیا ہے او پرا دے نال پیار کرنا چاہیدا ہے، ایک پرا اپنے دوسرے پرا دے نال محبت کرے، انہاں دے نال الفت دے نال پیش آوے۔ اللہ اکبر اللہ، اے خلات سننا کتے بیٹیاں نو زندہ درگور کر دیتا جاندا سی۔ اللہ اکبر اللہ، بیٹیاں دے نال بھی کوئی پیار تے محبت نہیں سی کیتا جاندی، بیٹیاں نو نحوست سمجھیا جاندا سی۔ اللہ تعالیٰ نے امتیاں دے اُتے احسان کیتا ہے، اللہ تعالیٰ نے انہاں دے وچوں انہاں دے ول اللہ تعالیٰ نے نبی پاک علیہ الصلوۃ والسلام نو انہاں دے ول مبعوث کر چھڈیا ہے۔
ایسے واسطے اللہ تعالیٰ دا قرآن اعلان کر کے کہہ رہے ہیں، اللہ فرماتے ہیں لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ إِذْ بَعَثَ فِيهِمْ رَسُولًا مِّنْ أَنفُسِهِمْ يَتْلُو عَلَيْهِمْ آيَاتِهِ وَيُزَكِّيهِمْ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ۔ ذرا محبت نہ کو سبحان اللہ، سارے آکھو ذرا، یہ قرآن سن کے سبحان اللہ نہیں کہنی پھر تھی دھرنے چ کہنی جے، ذرا گج کے آکھو سبحان اللہ۔ قرآن سنیا کرو تو سبحان اللہ ذرا گج کے آکھیا کرو، قرآن ذرا چہرے کھل کھلا جانے چاہیے نا قرآن سن کے۔ اللہ فرماتے ہیں اسی مومنہ دے اتے احسان کر دیتا، انہاں دے وچوں ہی انہاں دے ول ایک ایسا رسول، ایک ایسا پیغمبر بھیج چھڑیا ہے۔ اللہ اکبر، حضرت توجہ کرنا، حبیب کائنات سرکار تو عالم سیدنا جناب محمد صلی اللہ علیہ وسلم، لگدا تسی انج بولنا ہے، تانوں بلانا پینا ہے۔ آمینہ بی بی تیرا لال سونا ہے، آمینہ بی بی تیرا لال سونا ہے، اللہ وقار والا شیری گفتار والا، اللہ وقار والا شیری گفتار والا، آیا ہے جھولی پہ مثال سونا ہے۔ آمینہ بی بی تیرا لال سونا ہے، عرف آلہ بعدد ذات محمد دی، عرف آلہ بعدد ذات محمد دی، لگ دی پیاری ہر گل بات محمد دی، جیدہ غشان اللہ جیدہ قرآن اللہ، جیدہ غشان اللہ جیدہ قرآن اللہ، او بے جائے رب ذوالجلال سونا ہے۔ آمینہ بی بی تیرا لال سونا ہے، آمینہ بی بی تیرا لال سونا ہے۔ اللہ اکبر، اللہ تعالیٰ نے قرآن پاک کے اندر ارشاد فرمایا ہے، اللہ فرماتے ہیں تسی دشمن سو، اسی دوانو آپس دے اندر پرا بنا چھڑیا ہے، جڑے قبیلے آپس دے اندر دشمن سن، اسی انہاں نو بھی آپس دے اندر پرا بنا چھڑیا ہے۔ اللہ اکبر، وہ کیویں اللہ تعالیٰ نے اتنے بڑے دشمناں نو آپس دے اندر ایک دوسرے دے نال محبت کرنے والا بنا چھڑیا ہے۔ آخر وجہ کی ہے؟ وجہ یہ کوئی ہے کہ انہوں نے نبی پاک علیہ السلام دی سیرت نو اپنایا ہے۔ وہ سیرت امام محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ کانفرنس سننے والوں، آج دی کانفرنس دا پیغام لے جاؤ، میرے نبی پاک علیہ السلام دی سیرت دا ایک پہلو احباب دے گوش گزار کرنا چاہ رہے ہیں۔ نبی پاک علیہ السلام دی ایک حدیث ہے، نبی پاک علیہ السلام دی حدیث جامع الترمذی دے اندر روایت آندی ہے۔ نبی پاک علیہ السلام دے صحابی حضرت عبداللہ بن سلام رضی اللہ تعالیٰ عنہ اس حدیث پاک دے راوی نے فرماندے نے کہ نبی پاک علیہ السلام نے فرمایا، آقا فرماندے نے نبی پاک علیہ السلام جدو مدینہ پاک دے اندر آئے نے نا، تے نبی پاک علیہ السلام نے سب تو پہلے جڑا پیار تے محبت دا سبق دیتا ہے، جڑا سب تو پہلے پیار تے محبت دا درد دیتا ہے، وہ کیڑا ہے؟ نبی پاک علیہ السلام فرماتے نے، آقا فرماتے نے، یا ایوہ الناس افشوا السلام واطعموا الطعام وصلوا الارحام وصلوا باللیل والناس نیام تدخلوا الجنت بسلام۔ میرے نبی پاک علیہ السلام فرماندے نے، او کائنات لوگو افشوا السلام، سلام نو عام کرو، ایک دوسرے نو سلام آکھیا کرو، گھر دے اندر جاؤ تے سلام آکھو، رشتہ داراں دے کول جاؤ تے سلام آکھو، یاراں دوستاں دے کول جاؤ تے سلام آکھو، بازار دے اندر جاؤ
تے سلام آکھو کسی کول کوئی چیز لین واسطے جاؤ تے سلام آکھو بھرا بھرا آپس دے اندر ملن ایک دوسرے نو تے سلام آکھیا کرو او کائنات دے لوگو میرے نبی دی سیرت نو اج عام کرن دا وقت ہے اسی نبی پاک علیہ الصلوۃ والسلام دی اس سیرت نو اج بھول چکے ہیں اسی ایک دوسرے نو سلام نہیں کہندے اسی ایک دوسرے نو کہندے گڈ مارننگ گڈ نائٹ کہہ دینے السلام علیکم نہیں کہندے او لوگو خدا دا واسطہ جے اج نبی پاک علیہ الصلوۃ والسلام دی سیرت نو اپناؤ اسی نبی پاک دی سیرت نو چھوڑیا ہے نقصان ایک ہویا ہے ایک دوسرے دے پرا پرا آپس دے اندر دشمن بن چکے نے اللہ اکبر اللہ بیٹا اپنے باپ دا دشمن بن چکیا ہے باپ بیٹے دا دشمن بن چکیا ہے والدین اولاد دے دشمن بن چکے نے بیٹیاں اپنے والدین دے دشمن بن چکی نے اللہ اکبر اللہ خاندان آپس دے اندر دشمن بن چکے نے اللہ اکبر اللہ کیا تواڈے سامنے واقعات نہیں ہے میں تانوں دس دینا اپنے پنڈ دا واقعہ میرے پنڈ دے اندر تائے دے بیٹے نے جناب چاچے دے بیٹے نے اپنے تائے دے بیٹے نو پھیر مار دیتا ہے وجہ کوئی بھی نہیں ہے وجہ صرف زمین جائیداد دی وجہ تو پھیر وجدے پھے نے آخر کی وجہ ہے ایک وقت ہوندا سی او تو خون تے رشتے ہویا کر دے سن اج کیوں نہیں خون تے رشتے اج کیوں جناب ساڈے خون سفید ہو گئے نے آخر وجہ کی ہے وجہ یہ ہوئی ہے اسی نبی پاک علیہ الصلوۃ والسلام دی سیرت نو چھڈ چھڈیا ہے اسی السلام علیکم کسے نو نہیں کہندے اسی کسے نو نہیں منہ بڑا کر کے لاگو دی لنگ جاندے نے اللہ اکبر اللہ سارے دی اے صورتحال سمیت علماء دے سب دی اے صورتحال بن چکی ہے او لوگ اگر چاہندے جے نا کہ اج بھی اگر ساڈے درمیان پیار تے محبت پیدا ہو جاوے پھر ایک نبی پاک دی سیرت نو اپنانا پہے گا پھر السلام علیکم نو عام کرنا پہے گا السلام علیکم تسی عام کرو گے کائنات دا مالک جویں اللہ تعالی نے صحابہ کرام دے درمیان پیار تے محبت ڈال دیتا سی اوویں اللہ تعالی اج ساڈے دلاں دے اندر پیار تے محبت پیدا کر دے گا وجہ صرف یہ ہوئی ہے کہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دی سیرت نو اپنایا جائے اسی نبی پاک علیہ الصلوۃ والسلام دی سیرت نو چھڈیا نقصان تواڈے سامنے ہی ہے بیٹی اپنے باپ نو قتل کر دیندی ایک چھرے دے نال وجہ ہے کہ میرا باپ میرے یار دوست نو مل نہیں دیندا او باپ پیارا نہیں یار دوست 5 دن دی یاری تے پیارا ہو گیا یار کیسی صورتحال اللہ دی قسم بن چکی ہے چھوٹی چھوٹی وٹ دے تو چھوٹی تھوڑی تھوڑی زمین دے تو سرسائیاں دے تو قتل عام کر دیتا جاتا ہے وجہ کی ہے اسی ایک دو ساڑی صورتحال ہے کہ باپ اپنے بیٹے نو چاچے دے گھر جان تو روک دا جے کہ جے تو اتھے وڑیاں تے میں تیریاں لتاں توڑ دے مانگا کیوں بیٹیاں دی اب تو نہیں بولدا تیرے چھوٹے چھوٹے بچیاں دی خوشی دا کیوں قتل کرنا ہے تو بچیاں نو کیوں روکنا ہے نبی پاک علیہ الصلوۃ اب وقت اللہ دی قسم ہے کہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دی سیرت نو اپنایا جائے اللہ اکبر اللہ ذرا توجہ کرنا نبی پاک علیہ الصلوۃ والسلام دی ایک اور حدیث سے ذرا توجہ کرنا حبیب کائنات سرکار دو عالم سیدنا جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صحابی حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ اس حدیث پاک دے راوی نے فرماندے نے کہ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا آقا فرماندے نے اونی دیر تک تواڈے وچوں کوئی بندہ جنت دے اندر داخل نہیں ہو سکتا جنی دیر تک کوئی بندہ مومن نہ بن جاوے اللہ اکبر اللہ تے اونی دیر تک کوئی بندہ مومن نہیں بن سکتا جتنی دیر تک کوئی بندہ آپس دے اندر پیار تے محبت نہ پیدا کرنا شروع کر دے وے او میرے صحابہ کیا میں تانوں ایک ایسی پیار تے محبت کرنے والی ایک چیز نہ سکھاواں فرمایا جی جی یا رسول اللہ سکھاؤ نا آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے او میرے صحابیو افشو السلام ایک دوسرے نو سلام آکھیا کرو او سلام تسی آکھو گے اللہ تواڈے دلاں دے وچ پیار پیدا کر دے گا اللہ تواڈے دلاں دے
دے وچ محبت پیدا کر دے گا، اللہ تواڈے دلاں دے وچ قوت پیدا کر دے گا۔ جدوں تسی آپس دے اندر پیار کرنا شروع کر دیو گے، جدوں تسی آپس دے اندر محبت کرنا شروع کر دیو گے، جدوں تسی آپس دے اندر الفت کرنا شروع کر دیو گے، پھر تسی مومن بن جاؤ گے۔ جدوں تسی مومن بن جاؤ گے پھر رب دی نعمتاں والی جنت دے حقدار بن جاؤ گے۔ رب دی نعمتاں والی جنت دا حقدار بننا چاہتے جے نا، تے پھر آپس دے اندر ایک دوسرے نو کی آکھیا کرو، بول دے نہیں کی گل ہے؟ روٹی نہیں کھادی سویرے؟ کھادی ہے، امید ہے سارا ناشتہ کیتا ہے، وہ حلوہ پوڑی نہیں کھادی، چلو کوئی نہیں، کرو تے ناشتہ کیتا ہے نا، ذرا کی کہنا ہے بھلا؟ سارے بولو، مسجد گونجنی چاہیے۔ ایک دوسرے نو ملو تو کی آکھنا ہے؟ السلام علیکم۔ اور سلام تسی آکھو، اللہ پیار پیدا کر دے گا، اللہ محبتہ پیدا کر دے گا۔ اللہ دی قسم اسی سالاں دے سال بیت جاندے ہیں، نہ کوئی بھرا اپنے بھین نو بلاندا ہے تے بھین بھرا نو نہیں بلاندی تے والدین نو نہیں بلاندے۔ یہ صورتحال ساڈی بن چکی ہے۔ اللہ اکبر، اللہ ذرا توجہ کرنا، حبیب کائنات سرکار دو عالم سیدنا جناب محمد صلی اللہ علیہ وسلم، وہ لوگوں اگر چاہتے جے نا کہ اللہ آپس دے اندر پیار تے محبت اللہ تاڑے درمیان پیدا کر دے وے، پھر نبی پاک دی سیرت نو اپنانا ہوئے گا، نبی پاک علیہ السلام دی سیرت نو عام کرنا ہوئے گا۔ لیکن افسوس اس گل دا وے کہ اسی نبی پاک دی سیرت نو چھڑے آئے تے سالاں دے سال بیت جاندے نے، اسی ایک دوسرے نو بالکل بھی نہیں بلاندے۔ پتہ ہے نبی پاک علیہ السلام نے کی فرمایا ہے؟ صحیح مسلم دی روایت ہے، آقا علیہ السلام نے فرمایا، آقا فرماتے نے سوموار والے دن تے جمعرات والے دن اللہ دے دربار دے اندر اعمال نامے پیش کیتے جاندے نے۔ او سنو تہجد دے نمازیو، او سنو روزے رکھن والےو، او سنو 5 وقت دے نمازیو، اللہ اکبر، اللہ آپس دے اندر پیراں نال پیر تے ملا لیندے جے، دلاں نال دل کیوں نہیں ملاندے؟ کاش کتے دلاں دے نال دل بھی ملاوے نا، پھر گل بنے گی۔ اللہ اکبر، اللہ نبی پاک علیہ السلام فرماندے نے، آقا فرماندے نے سوموار والے دن تے جمعرات والے دن اللہ رب العزت دے دربار دے اندر اعمال نامے پیش کیتے جاندے نے۔ ایک بدبخت ایسا وے جے دے اعمال نامے اللہ دے دربار دے اندر پیش نہیں کیتے جاندے۔ صحابہ کہندے نے سونیا او کیسا بدبخت بندہ ہے، او کون ہے؟ تے نبی پاک علیہ السلام نے فرمایا، آقا فرماندے نے او بندہ جیڑا بندہ 3 دن تو اپنے مسلمان پائی دے نال 3 دن تو زیادہ لڑیا رہندا ہے نا، اللہ دے فرشتے اللہ دے دربار دے اندر اس بندے دے اعمال نامے پیش نہیں کیتے جاندے، اللہ دے فرشتے پیش نہیں کر دے۔ ہن سارے اپنے اپنے گریبان دے اندر جا کر کے ویکھے، سمیت میں بھی تواڈے اندر شامل ہوں، اپنے اپنے گریبان دے اندر جا کر کے ویکھیے نا، اسی کنا چر ہو گیا ہے اپنے والدین نو نہیں بلاندے۔ والد جناب ایک گلی تڑی جاندا ہے تے بیٹا گلی بڑھا کر کے لنگ جاندا ہے۔ اللہ اکبر، اللہ ایک میں صورت حالاں بن گئیاں، ایک میں بن گیا ہے۔ نبی پاک علیہ السلام دی سیرت نو چھڈیا ہے، نبی پاک علیہ السلام دی سیرت نو چھڈیا ہے۔ اے تاد اج ساڈے درمیان نفرتاں آ گئیاں نے، اے تاد ساڈے درمیان قدورتاں آ گئیاں نے۔ او لوگو خدا دا واسطہ جے اج ہی نبی پاک علیہ السلام دی سیرت نو سمجھو یار، اج نہیں نبی پاک دی سیرت نو سمجھو گے تے کدوں سمجھو گے؟ پھر ساڈی ایک اور صورتحال عام ہو چکی ہے، اسی جے دے پیچھے پڑھدے ہیں اونوں نہیں بلاندے، اونوں نہیں بلاندے، او دے بارے دل وچ حسد تے بغض تے کینہ تے اناد رکھی پھرنے آ۔ او دسو تے صحیح نا، جیڑا اپنے کاری دے بارے دل وچ بغض رکھے کیا او بندے دی نماز قبول ہو جائے گی؟ اس بندے دا جمعہ قبول ہو جائے گا؟ اس بندے دی کوئی بھی عبادت اللہ دے دربار دے اندر قبول ہو جائے گی؟ کدے بھی قبول نہیں ہوئے گی، کدے بھی قبول نہیں ہوئے گی۔ اگر چاہتے جے ساڈیاں نمازاں قبول ہو جان، اگر چاہتے جے ساڈے روزے قبول ہو جان،
اگر چاہتے جے ساڈے حج قبول ہو جان، اگر چاہتے جے کہ ساڈے نفل و نوافل قبول ہو جان، پھر ایک کم کرنا پئے گا، ایک کم کرنا پئے گا، آپس دے اندر ایک دوسرے نو سلام آکھنا پئے گا، آپس دے اندر ایک دوسرے نو سلام آکھنا پئے گا۔ او سلام تسی آکھو گے، اللہ تعالی پیار تے محبت آپس دے اندر پیدا کر دے گا۔ او پتہ ہے نا صحابہ کرام کیویں آپس دے اندر پیار کرنے والے بنے سن، میرے نبی نے تربیت ایسی کی تھی ہے، میرے نبی نے سبق ایسا اللہ دی قسم دیتا ہے۔ صحابہ کرام نے وہ سبق جڑا ہے اپنے دل دے اوتے لکھ لیا ہے، دل دے اوتے لکھے آئے، نبی دی سیرت نو اپنایا ہے، نبی علیہ السلام دی ہر ایک ایک گل نو سمجھیا ہے، ہر ایک ایک گل نو نبی پاک علیہ السلام دی نہ اپنایا وے۔ اللہ اکبر اللہ، وہ جس نبی دا تو تے میں کلمہ پڑھنے والا ہے، اس نبی نے ہمیشہ پیار تے محبت دا درس دیتا ہے۔ اگر کوئی بندہ زیادتی بھی کر گیا ہے تے اللہ دی قسم نبی پاک علیہ السلام نے کدے بھی بدلہ نہیں لیا۔ توانو واقعہ یاد ہوئے گا، او طائف دے اندر نبی پاک علیہ السلام گئے نے، طائف والیاں نے پتھر مارے نے، نبی پاک علیہ السلام زخمی ہو گئے نے، جسم خون دے نال لہو لہانے، تے نبی پاک علیہ السلام دے کول اللہ رب العزت دی طرف ایک فرشتہ آ گیا ہے۔ وہ فرشتہ آ کر کے کہندا ہے، اے سونیا محبوبہ، اے اللہ دے پیارے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم جی، اگر تسی چاہو نا اس بستی نو دو پخانا دے درمیان رکھ کر کے پیس دئیے، لیکن نبی پاک علیہ السلام نے انج ہاتھ اٹھا لینے، انج ہاتھ اٹھا لینے، تے نبی پاک علیہ السلام دعا کی کر دینے، آقا فرماتے نے اللہم اغدی قومی فإنہم لا یعلمون۔ نبی پاک علیہ السلام فرماندے نے اللہ سونیا اس قوم نو ہدایت دے دے، ایک قوم جان دی نہیں ہے، ایک قوم علم نہیں رکھ دی، اللہ سونیا اس قوم نو ہدایت دے دے۔ تے نبی پاک علیہ السلام دے اس واقعہ دا کسی نے ترجمہ کیتا ہے، تے نبی پاک علیہ السلام پتہ کی فرماندے نے، او پتھر مارن والے یارا جے تو میرے ول جو پتھر مارن والے یارا جے تو میرے ول آویں، قسم خدا دی سینے لاواں تے تو سدھائی جنت جاوے۔ اللہ اکبر اللہ، نبی پاک علیہ السلام نے پھر بھی رحمت تے پیار دیاں دعاواں کیتیاں نے، اے تہاڈا میرا نبی ہے، اللہ دی قسم اگر کوئی کسے نو گال کٹ دے نا، اسے پیغمبر دے امتیاں دی سوٹ کھا لے وے، اونوں کوئی گال کٹ دے نا، بدلے دے اندر 5 گالاں کٹ دے، بدلے دے اندر 10 گالاں کٹ دے، کوئی کسے نو وٹا مار دے وے تے بدلے دے اندر اٹھ چک کر کے او دے سر دے اوتے مار دیندا ہے، نالو نال بدلہ پورا کردا جاندا ہے، او دے اوتے زیادتی بھی کردا جاندا ہے۔ او لوگو مسلمان دا یہ شیوا نہیں ہوا کردا، تواڈے میرے نبی دی سیرت نہیں جے، تواڈے میرے نبی دی سیرت نہیں جے، تواڈے میرے نبی نے سبق نہیں جے دیتا، اپنے امتیاں نو اے درس نہیں جے دیتا۔ ساڈے واسطے لازم ہے وے اسی نبی پاک علیہ السلام دی سیرت نو اپنائیے، اسی نبی پاک علیہ السلام دی صورت جیسی اپنی صورت بنائیے، اسی نبی پاک علیہ السلام دے کریکٹر جیسا اپنا کریکٹر بنائیے، ساڈا کیریئر بھی نبی پاک علیہ السلام دے کیریئر جیسا ہونا چاہیے، ساڈی زندگی دا ایک ایک لمحہ نبی پاک علیہ السلام دی سیرت نو جناب کاپی کرنا چاہیے، نبی پاک علیہ السلام دی سیرت تے عمل کرنا چاہیے۔ اللہ اکبر اللہ، بدلہ نبی پاک علیہ السلام دے کدے بھی نہیں لیا، آپس دے اندر پیار تے محبت کیتیاں نے۔
روایت صحیح مسلم دے اندر آندی ہے ایک بندہ چلدا چلدا نبی پاک علیہ الصلوۃ والسلام دے کول آ جاندا ہے اے روایت ذرا توجہ دے نال سننی ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام دے کول آ جاندا ہے آ کر کے عرض کردا ہے سونے محبوبا کہندا ہے اے محمد صلی اللہ علیہ وسلم اے محمد تو مینوں مال دے وچوں کچھ مال دینا نالے نے آ کر کے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی گردن دے اندر چادر سی تے چادر نو وٹ دینے شروع کر دیندا ہے چادر نو وٹ دینے شروع کر دیندا ہے واہ سونیا تیری عظمت تو قربان جاواں تیرے حوصلے تو قربان جاواں تیری برداشت تو قربان جاواں نبی پاک علیہ الصلوۃ والسلام نے اے نہیں آکھیا عمر پھڑنا تیرے محبوب نبی نو کینجو دے گلے دے اندر انج چادر پا کر کے وٹ چاڑدا پیا ہے عمر پھڑنا بلکہ عمر نو بھی نبی پاک علیہ الصلوۃ والسلام نے منع کر چھڈیا ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام فرماندے نے او میرے صحابیو اس بندے نو مال دے وچوں کچھ دے دیو نا اے نبی پاک علیہ الصلوۃ والسلام دا حوصلہ یار اے میرے نبی دا حوصلہ ہے او دے امتیاں دے اندر بھی تے اتنا حوصلہ ہونا چاہیے ہے او دے امتیاں دے اندر بھی اتنا حوصلہ تے اتنی برداشت ہونی چاہیے ہے اسی کی کہنے ہیں میرے بھرا نے مینوں فلاں گل آکھی ہے اے دا میرا مرن جین مک گیا ہے اینے میرے مرے دا منہ نہیں ویکھنا میں اے دے مرے دا منہ نہیں ویکھنا ساڈیاں خوشیاں غمیاں ختم ہو گئیاں جے اگر میرا بھرا ہوندا تے مینوں اج دی گل نہ کہندا او لوگو اے نبی دے امتیاں دے دل اتنے سخت نہیں ہوندے او تواڈے نبی دے گردن دے اندر ایک آ کر کے بندہ وٹ چاڑے تے تواڈا نبی پھر بھی برداشت کرے تواڈا نبی پھر بھی اتنا حوصلہ رکھے اس نبی دے امتیاں نو اے نہیں چاہیدا او دے امتیاں نو انج نہیں ہونا چاہیے او دے امتیاں دے اگر پرا نو کچھ کہہ لوے گال بھی کٹ لوے تے اللہ دی قسم برداشت کریا کرنا برداشت تو پیدا کر لینا برداشت پیدا کر لویں گا اللہ دی قسم نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمائے آقا فرماندے نے او بندہ جڑا سچا ہون دے باوجود بھی جھگڑا چھڈ دے وے میں محمد اس بندے نو کل قیامت والے دن جنت دے اندر اپنے پڑوس دے اندر ایک محل دی ضمانت دینا وا جیڑا نبی پاک علیہ الصلوۃ والسلام دی سیرت نو اپنائے فرمایا جیڑا سچا ہون دے باوجود بھی سچا ہون دے باوجود بھی جیڑا بندہ جھگڑا چھڑ دے وے نا فرمایا انہوں میں جنت دے اندر اپنے پڑوس دے اندر ایک محل دی ضمانت دینا وا سبحان اللہ اور نبی پاک علیہ الصلوۃ والسلام دے منہ دے وچوں زبان مبارک دے وچوں اگر جنت دی ضمانت لب جاوے اللہ دی قسم لب جاوے تے بندہ پکا جنتی ہے کہ نہیں وہ بندہ جنتی جے پکا تے اج دی سیرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم کانفرنس دا سبق صرف اے ہوئی ہے سبق اے وے کہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دی سیرت نو اپناندیاں ہویا نبی پاک علیہ الصلوۃ والسلام دے کردار نو اپناندیاں ہویا اگر کوئی بھرا اپنے بھرا دے نال لڑیا ہے تے انہوں چاہیے جا کر کے صلح کر لے سبق نبی پاک علیہ الصلوۃ والسلام دی سیرت دا ایک ہوئی ہے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی ولادت دا مقصد بھی ایک ہوئی ہے اگر کوئی بندہ لڑے ہے نا سالاں دے سال بھی اتعام چلدا ہے ایکڑا کو کتے اے نہیں دے اتعام چلن دیا بالکل سالاں دے سال بیت جاندے نے تے جیڑا بندہ 3 دن تو زیادہ نہ بلاوے او دی کوئی اللہ دے دربار دے اندر عبادت قبول نہیں ہوندی تے پھر اسی سالاں دے سال بیت گئے ساڈی کیویں ہو جائے گی اس واسطے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی سیرت نو اپنایا جائے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی سیرت نو کردار نو عام کیتا جاوے اور جدو عام کرو گے نا اللہ دی قسم دیکھی معاشرے دے اندر کنی بہار ہوندی دیکھی اللہ دی طرفوں رحمتاں دا نزول ہوندا دیکھی اللہ تعالی دی طرفوں کیویں برکات دا نزول ہوندا اللہ اکبر اللہ آئیے آخری بات کریے تے اپنی بات کو ختم کر دئیے ذرا توجہ کرنا حبیب کائنات سرکار تو عالم سیدنا جناب
محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام دا نام آ جاوے تے اللہ دی قسم سستی نہیں کرنی چاہی دی او جس نبی دے اوتے تسی درود پڑھنا ہے نا اس نبی او جس نبی دے واسطے تسی بولو گے نا کل قیامت والے دن او ہوئی نبی تواڈے واسطے اودوں بولے گا جدوں کوئی بھی نہیں بولے گا پھر گج کر کے سبحان اللہ کہنا پھر گج کر کے سبحان اللہ بھی کہنا ہے تے نبی پاک علیہ السلام تے درود بھی پڑھنا ہے جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ اکبر اللہ نبی پاک علیہ السلام دی حدیث صحیح بخاری دی اندر روایت آندی ہے نبی پاک علیہ السلام انج مسجد دے بڑے بڑے صحابہ کرام دے اندر تشریف فرمانے ایک بدو ایک پینڈو چلدا ہویا نبی پاک علیہ السلام دے کول ہاں جاندا وے نا اللہ اکبر اللہ انج دا کردار اپناؤ گے نا اللہ دی قسم ویکھی کیویں بہاراں آندیاں ویکھے لوگ تواڈے کردار تو کیویں متاثر ہوندے انج دا کردار پیدا کرو اپنے اندر نبی پاک علیہ السلام تشریف فرمانے ایک پینڈو ایک دیہاتی بندہ چلدا چلدا نبی پاک علیہ السلام دے کول آ جاندا ہے انج مسجد دے اندر آ کر کے اس پینڈو نے ایک نکر دے اندر آ کر کے پیشاب کرنا شروع کر دیتا ہے نا جدو نبی پاک علیہ السلام نے ویکھیا ہے نا نبی پاک دے صحابہ دی طرف دوڑن لگے جے تے نبی پاک علیہ السلام نے پتہ کی فرمایا ہے آقا فرماتے نے او میرے صحابیو ذرا رک جاؤ نا ذرا رک جاؤ نا اگر میں محمد اس بندے نو روکاں گا اس پینڈو نو روکاں گا اللہ اکبر اللہ اونوں کتے بیماری نہ لگ جاوے اگر میں روکاں گا تے میری سیرت دے اندر میرے کردار دے اندر فرق آ جاوے گا فرمایا اینو اچھی طرح پیشاب کر لین دیا جے جدو پیشاب کر کے فارغ ہو گیا ہے نا تے نبی پاک علیہ السلام فرماندے نے او میرے صحابیو انج کرو نا اس بندے نو میرے کول بھیج دیو تے تسی اس جگہ تے چلے جاؤ جا کر کے اس جگہ تے پانی بغا دیو نا پانی بغا دیو تے اس پینڈو نو میرے کول بھیج دیو نبی پاک علیہ السلام دے کول او پینڈو آ جاندا ہے تے نبی پاک علیہ السلام دے اونوں چند گلاں سمجھا چھڈیاں نے او لوگو جدوں چند گلاں نبی پاک علیہ السلام نے سمجھائیاں نے نا تے میرے نبی دیاں گلاں دا اللہ دی قسم اتنا اثر ہویا اتنا اثر ہویا ہے میرے نبی دیاں گلاں دا میرے نبی علیہ السلام دیاں خوبصورت باتاں دا اتنا اثر ہویا ہے نظراں جھک گئیاں نے دلوں متاثر ہو گیا ہے تے نبی پاک علیہ السلام نو کہن لگا اے سونیا محبوبا میری جتنی زندگی گزر چکی ہے میں اپنی ساری زندگی دے اندر تواڈے جا کردار والا تواڈے جا اخلاق والا تواڈے جا محبت کرنے والا تواڈے جا پیار کرنے والا تواڈے جا اخوت کرنے والا اس دنیا کائنات دے اوتے میں کوئی بندہ ہی نہیں ویکھیا ایسا سونیا تواڈا کردار ہے اس طرح تسی پیار تے محبت کر دے جے او لوگو میرے نبی دا درس اپنے صحابہ کرام نو اے درس جے انج دا درس تسی بھی اپنی اولاداں نو دے دیو نا اپنی اولاداں نو دے دو گے نا اللہ دی قسم تواڈیاں اولاداں نیک بن جان گیاں او تواڈیاں اولاداں نیک بن جان گیاں نا میرے نبی دی سیرت دا سبق اج صحابہ کرام نو نبی پاک نے اودوں دتا سی چلدا چلدا اج ساڈے تک بھی پہنچ چکے ہے میرے نبی علیہ السلام دے کردار دیاں تماں پوری کائنات دے اوتے پہ گئیاں نے ہر دنیا دا کوئی ایسا خطہ نہیں ہے جس جگہ تے میرے نبی پاک علیہ السلام دے کردار دیاں تماں نہ پیاں ہون اللہ اکبر اللہ آخری دو جملے پڑھیے تے سلام ہے اللہ اکبر اللہ او پیر میرے دیاں تماں او پیر میرے دیاں تماں جگ وچ پیاں نے ہر پیر میرے دیاں تماں پیر میرے دیاں تماں جگ وچ پیاں نے لیندے جڑ دے ہر تھان نبی پاک دیاں تماں پیاں نے تے جیڑے میرے آقا دے کولے آئے نے
سینے لا کے سونے کول بٹھائے نے او مکھڑا تک کے او چہرہ تک کے کلمہ پڑھ لے کئیاں نے پیر میرے دیاں تمّا جگ وچ پیاں نے قال اللہ تعالی واذکروا نعمت اللہ علیکم اذ کنتم اعداء فألف بین قلوبکم فأصبغتم بنعمتہ اخوانا۔ اللہ دے حضور دعائے ہے اللہ جو سنیا سنایا اللہ عمل کرنے دی توفیق عطا فرمائے۔ اللہ سانو سارے نو آپس دے اندر پیار محبت الفت رکھن دی توفیق عطا فرمائے۔ ساڑھے دلاں دے اندر سانو السلام علیکم کہن دی بھی اللہ توفیق عطا فرمائے۔ سبق یاد ہے نا کہ نہیں یاد؟ وہ لگیا لگدا سبق السلام علیکم کہن دی بھی اللہ سانو کی کرے؟ وہ کہو گے نا؟ ضرور کہو گے انشاءاللہ؟ آنکھو انشاءاللہ مسجد گونجے ذرا السلام علیکم کہو گے اللہ دی قسمیں اللہ تعالیٰ تواڈے گھراں دے اندر مال جان اولاد دے اندر اللہ خیر و برکت دا نزول فرما دے گا۔ اللہ تواڈے دلاں دے اندر پیار تے محبت اور الفت پیدا کر دے گا۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔